السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ جی تسی ویکھ رہے ہو جامعہ مسجد احمد خان مدرسہ قادریہ گلستان اقبال دے گیٹ دے سامنے روڈ دے دوسری سائڈ تو جتھے بچہ گلے تے کھڑا ہوندا ہے نالے درخت لگا ہوا ہے۔ اٹھے مٹی پہلے بھی 2-3 واری پوائی ہے، کچھ ریڑیاں نال کچھ ڈمپر نال۔ آج ماشاءاللہ 5-6 ریڑیاں ہون آئیاں نے ماشاءاللہ جی، تاکہ منجی صحیح طریقے نال رکھی جاوے، کوئی مہمان آ جاوے تو عزت نال بوے۔ باقی دعا فرماؤ اللہ رب العالمین میرے ادارے نو کامیابیاں دے۔ ماشاءاللہ جی تسی پارٹ نمبر 72 ویکھ چکے ہو تے پارٹ نمبر 73 تسی ویکھ رہے ہو۔ پچھلے پارٹ تسی ویکھیا سی بارش دی خطرے دی وجہ تسی تے ترپال سیدھا پہ کردے ساں اودی بچاؤ واسطے، تے ہون تسی ویندے پیو ماشاءاللہ پارٹ نمبر 73 ایندے اندر مٹی گدے ریڑی والے نے ماشاءاللہ 5 ریڑیاں 6 سٹائیاں اج اودی سدائی کرا رہے ہیں تاکہ فرش تھوڑا سیدھا ہو جاوے، سواری بھی کھڑی ہو جاوے تے نالے موٹر سائیکل بھی روڈ تو منے ہو کے، تاکہ آن جان والا کسی نوں ٹینشن پریشانی نہ ہوئے۔ اگر کوئی مسافر بھی آ جاوے تو عزت نال سائڈ تے بیٹھ سکدا ہے۔ اودے واسطے مٹی کھلاری ہے، تھلا پایا ماشاءاللہ، پہلا بھی کچھ واری کوئی پایا سی 1-2 واری، ہن دوبارہ پوایا ہے۔ مٹی سیدھی کر کے ہن تہاڈے سامنے پانی لانے پے تاکہ جڑا گٹا گٹا بہ جاوے۔ باقی جڑے بھی میرے اس ادارے نال تعاون کردے اللہ رب العالمین سب نوں مالا مال فرماوے، سب دے رزق حلال تے برکتیں عطا فرماوے۔ اللہ رب العالمین ملک پاکستان تمام عالم اسلام دے جتنے بھی ادارے چلتے پے سب نوں کامیابیاں دے، انہاں صدقے میرے حال تے بھی رحم کرم فرماوے۔ باقی دعا دی اپیل ہے اللہ رب العالمین سب نوں کامیابی دے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پارٹ نمبر 73 تسی ویکھ چکے ہو، پارٹ نمبر 74 دی انتظار فرماؤ۔